تاجدار گولڑا سناواں جڑے جیندے بیٹھے آکھو سبحان اللہ میرا پیر میرے پیر میرے پیر جنہ سرکاراں دا میں غلام بنیا ہاں جی جنہ سرکاراں دا میں مرید بنیا ہاں جی او پیر امام شاہ لجپال لودرا شریف والے امام الاولیاء ہاں جی صفا دا پیکر جڑے سن او پیر مہر علی شاہ سرکار دے خلیفہ اول سن آپ سرکار توجہ فرمانا بیٹھے سن پیر مہر علی شاہ صاحب اپنے خواجہ گرمنا دے مرید سن ملتان دے خواجہ انہاں کول بیٹھے سن کسے بندے فوٹو لا لئی میرے پیر مہر علی شاہ سرکار دی میرے پیر اپنے میرے مرشد سرکار نال بیٹھے سن سرکار تاجدار گولڑا نے انہاں نو فرمایا شاہ جی گواہ ہو جاؤ ماں اس کام وچ راضی نہیں کل قیامت والے دن جدوں ماں دے کول رب پوچھے گا تو فوٹو اتروائی سی تساں گواہی دینی ہے کہ مولا سونیا انہیں نہیں سی اتروائی انہاں اتار لئی سی اے دی مرضی وچ نہیں سی ماں دی گواہی پیش کریا جے او جڑا اپنے ویڑے نو نبی دی شریعت نال سجاندا ہے نبی اودے تے کرم فرماندا وے